الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چھیواں میل دی دھرتی نوں محبت بھریا سلام۔ وعلیکم السلام۔ کہ مختصر ٹائم ہے کیونکہ ساڈے بھائی دا، تے ایہدے واسطے جناب میں جلدی دی کوشش کرنی ہے۔ شعر ہے کہ جی، بھائی اللہ دتہ ندیم صاحب، تہاڈی اجازت نال کہ بس میں سوہنے دا ناں کمانا تے کوئی نہیں کم شم، میں ویہلا رہنا۔ میرے دوست، کدائیں نہیں جانا، تھوڑا تھوڑا اگاں ہو جاؤ بلکہ۔ کہ بس میں سوہنے دا ناں کمانا تے کوئی نہیں کم شم، میں ویہلا رہنا۔ کوئی پچھے صابر تاں دس چھڑیندا اے، علی دے بچیاں دا صدقہ کھانا۔ بہت مہربانی۔ کوئی پچھے صابر تاں دس چھڑیندا اے، علی دے بچیاں دا صدقہ کھانا۔ در سخی دے توں جد وی لنگھیں، جھولی اڈ لئیں ذری نہ سنگھیں، خالی واپس او نہیں گھلیندے، علی دے پتراں توں پتر منگیں۔ علی دے پتراں توں پتر منگیں۔ کیوں؟ او ہک دے بدلے 1000 دیندن، کلا اٹھ نہیں قطار دیندن، نال اٹھ دی مہار دیندن، او زندگی صابر سنوار دیندن۔ او بی بی زینب دے پاک ویر ہن، علی دے پتر ہن تے ساڈے پیر ہن۔ ہور دس کی کماندے پئے آئیں، انہاں دا صدقہ تے کھاندے پئے آئیں۔ بہت مہربانی۔ آ چھوہراں نوں جگا لئیں کہ بچپن دے وچ انج دا کھیڈن، اینگن مینگن تلی تلے دا۔ بہت بہت۔ بچپن دے وچ انج دا کھیڈن، اینگن مینگن تلی تلینگن، ساوا لاٹو پیلی ڈور، اڈوے کاواں جا لاہور، لاہوروں آئے تتر مور، تتراں موراں دی پئی لڑائی، چم چڑک چھڑاون آئی، چم چڑک دے سر وچ ڈنڈا، نکل وے توں رام چندا، میرا چندا ایڈا گندا، جان کے میتھے جھوک چا گھتنی، میں وی لبھدیاں رات چا کڈھنی، اس گھر جا کے ستیاں راہنا، میں لبھن تے جتیاں راہنا۔ بہت مہربانی، بڑی مہربانی، بہت مہربانی۔ اس گھر جا کے ستیاں راہنا، میں لبھن تے جتیاں راہنا۔ دمی نال اذاناں ویلے، اس دیاں اچیاں شاناں ویلے، صبر شکر دا کلمہ بھرنا، کوئی نہ جھجکنا، کوئی نہ ڈرنا، عشق دا مینوں پر لگ ونجنا، میں مڑ اس دے گھر وگ ونجنا۔ اپنیاں پلکاں اچ مینوں اج لا سجن لکا لا۔ مینوں اج لا سجن لکا لا، جیویں ہووݨا ای راضی ہو لے توں، میتھوں دل آئیاں منوا لا۔ پر تیرے شہر اچوں ونجݨ دا ناں نہیں لینا۔ عامر بھٹی، تیرے شہر اچوں ونجݨ دا ناں نہیں لینا۔ جیڈی مرضی قسم چوا لا، اینا اکھیں دی صابر جو دے وچ ہک ٹبر تے رعیت پا لا۔ بہت مہربانی جناب۔ واہ، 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 واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ پہلے پرکھیے، ویکھیے، سمجھیے صابر، مڑ دل اچ سال سجیوے۔ کی کرنا اے سونا جیہڑا کناں نوں کھاوے، اوہنوں بٹ اچ گال سنیوے۔ تے کتے سارے کتیاں ورگے ہوندے۔ شاباش، واہ۔ کتا لٹ نہ کدن پلیوے، او جیہڑا بھونکے اپنے مالک نوں، اس کتے نوں پھیر مریوے۔ واہ، واہ۔ بہت مہربانی جناب۔ اس توں بعد بہت خوبصورت شاعر۔ جی، جی۔ مختصر ٹائم ہے ملک صاحب، میں جناب ضرور، جی، جی۔ کہ پہلے پرکھیے، ویکھیے، سمجھیے صابر، مڑ دل اچ سال سجیوے۔ کی کرنا اے سونا جیہڑا کناں نوں کھاوے، اوہنوں بٹ اچ گال چھڑیوے۔ تے کتے سارے کتیاں ورگے ہوندے نیں۔ او کتا لٹ نہ کتن پلیوے، جیہڑا بھونکے اپنے مالک نوں، اس کتے نوں فیر مریوے۔ کدی جے میں تیرے کول آیوم، صدا کریساں سنجان لیسیں۔ کدی جے میں تیرے کول آیوم، صدا کریساں سنجان لیسیں۔ بہانہ پنن دا ہوسی میرا، دعا کریساں سنجان لیسیں۔ ہتھیں کشکول لیراں گل اچ، مار سجاد، ہتھیں کشکول لیراں گل اچ، تے چھالے تلیاں تے ڈھیر ہوسن۔ تیری تینوں میں کول بہہ کے وفا دسیساں سنجان لیسیں۔ تیری تینوں میں کول بہہ کے وفا دسیساں سنجان لیسیں۔ او بھل نہ جاویں خدا دے بندیا، جے درداں کولوں میں بچ پیوم تاں۔ بھل نہ جاویں خدا دے بندیا، جے درداں کولوں میں بچ پیوم تاں۔ جیویں وی ہویا میں پھیرا تیدر صبا مریساں سنجان لیسیں۔ تے جے آویں شہر خموشاں وچ تاں سجن میں تیری آسانی پاری۔ جے آویں شہر خموشاں وچ تاں سجن میں تیری آسانی پاروں، قبر دی تختی تے کملا صابر لکھا چھڑیساں سنجان لیسیں۔ جے آویں شہر خموشاں وچ تاں سجن میں تیری آسانی پاروں، قبر دی تختی تے کملا صابر لکھا چھڑیساں سنجان لیسیں۔